وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ انہاں نو کتاب دی تعلیم دے تے حکمت دے وَيُزَكِّيهِمْ تے انہاں نو پاک کرے انکا انت العزیز الحکیم پروردگار تو غالب ہے تمام حکمتاں تیریاں ہیں. اور دو نامہ دا واسطہ دیتا ہے ابراہیم نے عزیز تے حکیم. تو سب کچھ کر سکتا ہے تے سب کچھ بڑا سونا کر سکتا ہے. یہ بھی ایک پورا علم ہے قرآن دی آیتاں نو اسمائے ربانی دی روشنی دے وچ ڈیکوڈ کرنا. ہن دعا کردے پے یا چار چیزاں منگدے پے اللہ تعالیٰ تیری آیتاں دی تلاوت کرے کتاب دا علم دے وے حکمت دے وے تے انہاں نو پاک کرے لیکن نال آندے پے اللہ تو جاننا ہے کہ تو کرواونا کیویں ہے کیونکہ تو عزیز ہے تے حکیم ہے. اللہ ہن کی کردا پے جواب دیندا پے لقد من اللہ علی المؤمنین ابراہیم جیڑی تو دعا کیتی ہے اسی انہوں انعام مومنہ تے کر دیتا ہے اسی بھیج دیتا ہے لیکن کیونکہ حکمت دا تو واسطہ دیتا ہے تو آکیا آئی یتلو علیہم آیاتکا وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ وَيُزَكِّيهِمْ. چوتھے نمبر تے تزکیہ منگیا ہے ابراہیم نے. پاک ہومنا یہ پاک ہومنا اساس ہے تمام دین دی. اگر تمام دین دے پروسیس دا ایک لفظ دے وچ تسی سمری کرنی انہوں مخلص کرنا ہے تو وہ لفظ ہے تزکیہ. فَأَلْهَمَهَا فُجُورَهَا وَتَقْوَاهَا وَنَفْسٍ وَمَا سَوَّاهَا فَأَلْهَمَهَا فُجُورَهَا وَتَقْوَاهَا قد افلح من زکاها وقد خاب من دساها. کامیاب کون ہے جس نے تزکیہ کر لیا اپنا تے ناکام کون ہے جس نے نفس نو مٹی دے وچ ملا دیتا. مٹی جس نے جھاڑ لئی او کامیاب تے جس نے مٹی پا لئی او ناکام. لیکن ابراہیم آندے پین تیری آیتاں دی تلاوت کرے علم کتاب دے وے حکمت دے وے تے پھر اللہ تعالیٰ جس ویلے تین کام کر لوڑنا تے چوتھا کام ہے کہ تزکیہ بھی کرے انہوں نے پاک بھی کرے. لیکن اللہ آندہ پہ میں حکیم ہاں ابراہیم تو تزکیہ چوتھے نمبر تے منگے آئی ہون میں مصطفیٰ نو بھیجندہ پیاں یتلو علیہم آیاتے ہی ساڑھی آیتاں دی تلاوت کرسی وَيُزَكِّيهِمْ تے انہوں نے پاک کرسی دوئے نمبر تے وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ تے پھر انہوں نے تعلیم دے سی کتاب دی تے حکمت دی. یعنی اسلامی تھیوری آف نالج اللہ دسیندا پہ قرآن دے وچ. آج تک مسلمانوں کو تھیوری آف نالج نہیں لبھی. میں ہن کام کریندا پہ تھیوری آف نالج تے پاکستان دے وچ چار اور لوگاں نال مل کے کہ ساڈا علم کی ہے اسلام دا یہ تو پتہ لگے سانو. اس تھیوری آف علم دے وچ اس علم العلم دے وچ سانو یہ پتہ لگدا ہے کہ آیتاں دی تلاوت ہر کوئی کر سکتا ہے, قاری ہر کوئی بن سکتا ہے, حافظ ہر کوئی بن سکتا ہے, لیکن علم کتاب ہر نو نہیں لبنا. حکمت اسلام ہر نو نہیں لبنی. حکمت اسلام علم کتاب صرف انہوں لبسی جیڑا اپنا تزکیہ کروئی سی مصطفیٰ کل نفس دا. کہ میں نہیں آندہ, خود قرآن آندہ پہ انہو لقرآن کریم فی کتاب مکنون لا یمسہو الا المطہرون. اللہ آندہ ہے کہ قرآن ہے اسی انہوں ایک کتاب دے ویچ لکایا ہوئے ہے. تسی یہ نہ سمجھو جیڑا توڑے ہتھاں دے ویچے توڑے تے کھل گئے. انہوں کھول کے بھی ان میں اندر جامنا ان دے باطن دے ویچ جامنا لا یمسہو. تسی انہوں چھو بھی نہیں سکتے اپنے گندے ہتھاں نہ. توڑی غلیظ اکھاں ان دی تلاوتاں نو سمجھ نہیں سکتی. توڑے پراگندہ دماغ ان دی حکمتہ تک نہیں پہنچ سکتے. توڑے ضعیف قلب ان دا علم حاصل نہیں کر سکتے. لا یمسہو الا المطہرون. ہاں جڑے پاک ہو جا سن توڑے بچوں سبحان اللہ, صرف انہاں تے کتاب کھل سی کہ وہ پاک کی میں حسین وَيُزَكِّيهِمْ جس ویلے مصطفیٰ انہاں دا تزکیہ کر سی. یہ ان چار ڈیوٹیاں ہیں